الشيطان اللين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي لا يبلغ مدحته القائلون ولا يعصي نعماءه العادون ولا يؤدي حقه المجتهدون الذي لا يدركه بعد الهمم ولا يناله غوص الفتن الذي ليس لصفته حد محدود ولا نقد موجود ولا وقت معدود ولا أمد ممدود فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته وبتد بالصخور ميدان عرضه ثم الصلاة والسلام على نبيه خاتم النبيين وآله الطيبين الطاهرين المعصومين أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد بسم الله الرحمن الرحيم إذ جاءوكم من فوقكم ومن أسفل منكم وإذ زاغت الأبصار وبلغت القلوب الحناجر سروات پڑھو دے خدا بند عالم نے ایک واقعہ دا نقشہ چھکیا ان الفاظ دے نال اس وقت نو یاد کرو جس وقت دشمن ہر پاسیو آ گیا نے وَإِذْ زَاغَتِ الْأَبْصَارُ جس وقت اکھیں الٹ گئیاں نے وَبَلَغَتِ الْقُلُوبُ الْحَنَاجِرَ دل ہلکاں دے وچ لگ گیا نے وَتَظُنُّونَ بِاللَّهِ الظُّنُونَ خدا دو تے رنگ رنگ دے گمان کریں دے آئے ہو جو ہن اساڑے نال کریں دا کیے ہنالک ابتلی المومنون وزلزلوا زلزالا شدیدا اتھے مومن بھی مبتلا امتحان ہو گئے اور سخت جھنجھوڑ کے رکھ دیتے گئے ایک گروہ آدایا یا اہل یثربا لا مقام لکم فرجعو اے آل یثرب تہاڈا اندر دشمن دے مقابلے دی سکت نہیں واپس ہو ونجو واپس ہو ونجو ہک گروہ پاک پیغمبر دو کولو اجازت پوچھدا آیا مولا اجازت فرمایو گھر لگ گئے یہودی لٹ نہ لین اللہ دا ارشاد ہویا جھوٹ بول دین وما ہے یا بے عورا گھر لگے کوئی نہ نہ این یریدون الا فرارا انہاں دا ارادہ تا میدان جنگ چھوڑ کے نس ونجن اور فرار دا ایک شخص نجد دا یاد کرن دی کوشش کرے جی اس انداز نو پورے نو اول تو لے کے تا آخر تاک جاگ دے رہے ہو تا انشاءاللہ یاد ہو ویسے ابو برا ابو برا نامی ایک شخص نجد دا وارد سرزمین یثرب ہویا پاک پیغمبر دی زیارت تو مشرف ہویا اسلام نے اپنے حقائق دا اثر وکھایا اس شخص نے اسلام قبول کیتا اور پاک پیغمبر دی خدمت اج عرض کیتی
جو کچھ لوگ میرے نال دین اسلام دی تبلیغ دا واسطے روانہ فرمایو میرے قبیلے نو ونج کے دین اسلام دی تبلیغ کریں اگر میرا قبیلہ اسلام قبول کریں دا تے میرا واسطے بڑی خوشی تے فخر دی گل ہو سی. پاک پیغمبر نے فرمایا میں نے انہاں لوگاں دی جان دا خطرہ ہو سی. ابو برا آکھن لگا میں انہاں اپنی پناہ دے وچ لے ویسا اور عرب دا دستور ہے جو کوئی شخص اگر کسی نو اپنی پناہ دے وچ لے لیا اس نو کوئی گزند و تکلیف نہیں پہنچاندا. لیکن انبیاء دیاں گلاں اساڈی طرح نہیں ہوندیاں. انبیاء جس گل نو اعتمال دے نال کریں دے او بھی ہو کر آندی. جی جس وقت حضور سرور کائنات جنگ موتا دوتا ہے لشکر روانہ فرما رہے آئے اور حضرت ہدایات دے رہے آئے فرما رہے آئے جو فوج دا کمانڈر سردار جعفر ابن ابی طالب اگر او شہید ہو ونجن تے پھر زید بن حارثہ اگر او بھی شہید ہو ونجن تو ایک تیسرے کمانڈر نو حضرت نے معین فرمایا. ایک یہودی سن رہا آیا وہ آخر لگا اگر ترے شہید ہو گئے تو سچا نبی ہے اگر ترے شہید ہو گئے تو سچا نبی ہے اگر بچ گئے تو نبی نہیں. اس واسطے جو انبیاء جس گل نو اعتمال دنال کریں دین او گل بھی ہو کر آن دی ہے اعتمال پہ دین دین جو اگر جعفر شہید ہون دین جی تو پھر دوسرا کمانڈر جی او شہید ہون دا تو پھر تیسرا کمانڈر اے اعتمال اگر سچا ثابت ہویا سارے شہید ہو گئے تے دمانہ اے ہے جو اے سچا نبی ہے. اتھے بھی پاک پیغمبر ان لوگوں دے بارے دے وچ اے اعتماد دے رہے آئے جو میں نے انہاں دی جان دا خطرہ ابو برا کیا جو میں انہاں اپنی پناہ دے وچ لے ویسا. پاک پیغمبر نے 70 آدمی تبلیغ دین اسلام دا واسطے ابو برا دا نال روانہ کر دیتا. جی نجد دی سرحد دوتا ایک خوہ آیا جس دا نام بیر میمونہ آیا ان لوگا اتھا وان کے تا ڈیرا لایا. ایک شخص نو پاک پیغمبر دا نوشتا دعوت اسلام دا دے کے اس قبیلے دی طرف روانہ کیتا. قبیلے دا سردار آیا عامر ابن طفیل. جی اس نے عامر ابن طفیل دا سامنے ونج کے پاک پیغمبر دا خط پیش کیتا. عامر ابن طفیل نے لین تو ہی انکار کر دیتا. اس شخص نے آکھیا اگر پاک پیغمبر دا خط پڑھنا منظور نہیں تو میں نے اجازت دیتی ونجے میں اسلام دے حقائق نو تقریراً بیان کرا. عامر ابن طفیل نے کسی نو اشارہ کیتا جو اے شخص تقریر نہ کر سکے. اس نے عقب جو آکے کنڈ چ مارا نیزا جڑا سینے دی طرف نکل گیا. ان 70 بندے دے وچوں اے پہلا شہید آیا. پھر اس نے قبیلے نو حکم دیتا جو انہاں دے خلاف حملہ آور ہو وہ انہاں انکار کر دیتا. جو جڑا ایک بندہ مارا گیا جی او بھی غلط مارا گیا. ان لوگوں نو ابو برا اپنی پناہ دے وچ لے آئے. اے عرب دی رسم دے خلاف ہویا اے غدر ہویا انج نہ ہونا چاہی دا. اسی باقیاں دے خلاف حملہ کرن واسطے تیار نہ. اس نے دوسرے قبائل دی مدد حاصل کر کے باقی لوگاں دے خلاف حملہ کر دیتا. سارے دے سارے شہید ہو گئے صرف 2 بندے بچے. انہاں 70 لوگاں دے وچوں کسی نے راہ فرار اختیار نہیں کیتی. کسی نے راہ فرار اختیار نہیں کیتی. اے بھی اصحاب پیغمبر جنادے وچو کسی نے راہ فرار اختیار نہیں کیتی. البتہ 2 بندے قید ہو گئے.
انہاں عامر ابن طفیل دے سامنے پیش کیتا گیا، ایک نو قتل کرا چھوڑیو، دوسرے نو اپنی والدہ دی کسی جاہلانہ منت وچ رہا کر چھوڑیو۔ رہا ہون والا واپس ہویا، اس نو رستے دو تے ستے ہوئے دو بندے اسی دے قبیلے دے مل گئے، اس نے انہاں قتل کر چھوڑیا۔ پاک پیغمبر دی خدمت وچ پہنچا، واقعات نو اور انہاں دو بندہ دے قتل دے واقعہ نو بھی بیان کیتا۔ پاک پیغمبر فرمایا جو اے ٹھیک نہیں ہویا، اے ٹھیک نہیں ہویا، اے دوئے میرے کولو امان نامہ لکھوا کے جا رہے آئے، جو کوئی شخص تواڈے مال جان دے متعرض نہ ہو سی، تن پتہ کوئی نہ آیا، پھر او مشرک تے تو مومن، نہ تیرو تے دیت نہ تیرو تے قصاص، لیکن میں اپنے نوشتے دی پاسداری کرنی چاہیتی، میں اپنے نوشتے دی پاسداری کرنی چاہیتی ہے، اور انہ دو شخصاں دی دیت ادا کرنی چاہیتی ہے۔ حضرت نے بنی نزیر یہودیاں دا ایک محلہ بیرون مدینہ جی امیرن دولت مندن، حضرت نے ایک پیغام بار بھیجا جو بنی نزیر نواک جو آسان دو بندے دی دیت دی ادائیگی واسطہ ہے کچھ مال چاہیتا، جس وقت بیت المال دے وچ اموال آگئے اسی اس قرض نو واپس کر دیسا۔ بنی نزیر نے آکھیا جو حضور خود تشریف لے آمن، آسان اپنی آمد دا شرف بخشن، آسانی شورت ہوئے، جو پاک پیغمبر خود نادہ کول تشریف لے گئے آئے، جتنا منگسن اسی دے دیسا۔ حضور سرور کائنات چند اصحاب دے نال بنی نزیر دے کول وارد ہوئے، انہاں دے قلعے دے سائے دے تلے حضرت تشریف فرما ہوئے، تھوڑی جی دیر تو بعد اپنے اصحاب نو مطلع کرن تو بغیر حضرت اٹھے اور وارد مدینہ ہو گئے۔ جی پچھا اصحاب انتظار کریں دے رہے، تھوڑی انتظار تو بعد اے بھی پریشان ہو گئے، جو علاقہ یہودیاں دا علاقہ دشمن دا، پاک پیغمبر آسان بھی کچھ نہیں دسیا، بغیر اساڈی اطلاع دا کدے تشریف لے گئے، ہاں اے بھی پریشان ہو کے اٹھے اور ہر آمن والے اور ملن والے کو لو پچھا جو کسی نے حضور نو ڈٹھا ہوئے۔ ایک شخص نے دسیا جو شہر دے وچ وارد ہونیا میں حضور نو ڈٹھا، مطمئن ہو گئے جو حضرت خیریت دے نال مدینے دے وچ پہنچ گئے، آکا حضرت دی خدمت دے وچ پوچھا جو حضور آسان مطلع کرن تو بغیر، آسان دسن تو بغیر کیوں آ رہے ہو؟ حضرت نے فرمایا جو او میرے قتل دی سازش کر رہے آئے۔ ایک شخص نو آکھیا نے جو کوئی بھاری بھرکم پتھر اٹھا کے قلعے دی دیوار تو حضرت دو تبگا دے تاکہ حضرت دی وفات ہو ونجے تو اسی آئندہ حالات تو مطمئن ہو ونجا۔ جی میرے اتے ذات احدیت دی طرف وائی ہوئی ہے اور میں حکم ہویا جو میں اس جگہ نو چھوڑ دئی۔ جی تو ہن اس واسطہ مطلع نہیں کیتا جو متا یہودی مشکوک ہو ونجن جو سارے دے سارے اٹھے وین دین، جی تو ہن اتھے ران دیتا، میں حکم خدا دنال او جگہ چھوڑ دیتی ہے۔ جی ہن حضرت نے پیغام بھیجیا بنی نزیر دی طرف جو تہاڈے اور اساڈے معاہدے اج تو ختم، میں تہاڈی ملک بدری دا حکم دینا اور صرف 10 دن دے قیام دی اجازت دینا، اپنے معاملات نو سمیٹ لیو، لین دین کر لیو، 10 دن اسلامی ریاست نو چھوڑ دیو۔ حال چال مچ گئی، مدینے دے بھی شہرت ہو گئی جو حضرت نے بنی نزیر نو ملک بدر فرما دیتا۔ منافقاں دا سرکردہ پہنچ گیا بھاج کے، آکھن لگا تسی انکار کر دیو، تسی انکار کر دیو جو اسی اپنے آباد علاقے زمینہ تجارتی مراکز چھوڑن واسطے تیار نہ، 2000 دی سپاہ اسی تہاڈی مدد دا واسطے مہیا کر سا۔
انکار کر دیتے ہو. حضرت نے حکم دیتا جو اناد قلعے دا محاصرہ کر لو. لشکر اسلامی نے اناد قلعے دا محاصرہ کر لیا. دن گزرتا رہا, یہ انتظار کرتے رہے جو کوئی کمک اور مدد اساڈا واسطے پہنچے. رات ہو گئی, رات دا وقت انہ دس آدمی پاک پیغمبر دے خیمے دوتے شب خون مارن واسطے باہر بھیج دیتے. ایک شخص پاک پیغمبر دے خیمے دے قریب ہویا اور اس نے ایک اندازے دے مطابق تیر ماریا جیڑا حضرت نو اچٹ گیا. لشکر اسلام دے وچ حال چل مچ گئی جو اساڈے ہونیا اتنی جرت کیتی کہ جیڑا پاک پیغمبر دے خیمے دی کنات دے وچ آ کے تیر مار گیا. جی کچھ پشیمانی ہے, کچھ ندامت ہے, کچھ حیرت ہے. پاک پیغمبر دے خیمے دی ڈیوڑی دے وچ اکٹھے ہوئے وین. آخر کسی نے پاک پیغمبر دے کولو پوچھ لیا, یا رسول اللہ تے علی کتھا ہے؟ ایڈا وڈا واقعہ جو ہو گیا تے علی کتھا ہے؟ پاک پیغمبر فرمائندے ان کہیں کام گیا ہو سی آویدا. جی کہیں کام گیا ہو سی آویدا. تھوڑی دیر تو بعد حضرت امیر نے اس تیر مارن والے دا سر پاک پیغمبر دا سامنا آ کے وگایا اور عرض کیتی جو تیر مارن والے دا سر اے, باقی نو بندے ہور بھی باہر رہ گئے, انہاں دے رستے روکن واسطے اے چند آدمی میں دے دیو تو انہاں دا کام بھی میں تمام کر کے تے لے آنا. جناب عمار ابن یاسر وغیرہ حضرت امیر المومنین دنا روانہ ہوئے, ان رستے فرار دے روک رکھے تے باقی نو آدمیاں دا بھی کام تمام کر کے حضرت امیر نے خدمت پیغمبر دے وچ آ کے خبر دیتی. اللہ اکبر, اللہ صلی اللہ. ہن بنی نظیر نے اپنے دس بندے مروا کے سوچا جو کوئی مدد تو پہنچی کوئی نہیں. لیلا ہن حضرت دے حکم نو منن تو علاوہ اور کوئی صورت نہیں. انہا پیغام بھیجا جو اسی علاقہ چھوڑن واسطے تیار ہاں, ہاں آسان رستہ دتا ونجا جو اسی اس علاقے دے وچوں نکل ونجا. پاک پیغمبر نے فرمایا ہن میں انج نہ ونجن دیندا جے میں پہلے حکم دتا آیا. جی ہن انج میں نہیں ونجن دیندا, ہن اپنا تمام سامان جنگ میرے سامنے آ کے سٹ دے ہونا تے خالی ہاتھ نکل ونجو. ہوں سوائے اس کا اور کوئی صورت ہی نہ ہے. اپنی تلوار, اپنی زیرا, اپنے نیزے, دیگر سامان جنگ حضرت دے سامنے آ کے ڈھیر کرنا شروع کیتے. انہیں 600 اٹھاں دے اوتے اپنے سامان لدے دے تے اپنے گھر ڈھہیں دے. جی اپنی دفع بجائیں دے. 300 اٹھ لگا گیا شام دی طرف, 300 پہنچ گیا خیبر. جی خیبر آمن والے دے وچ انہاں دا وڈا سرکش ہے ابن اختبا, اس نو تے رات دھیار آرام ہی نہ آیا آندا. ہاں جو ملک بدری دا انتقام آسان ہر صورت لینا چاہیدا. کہ کرا مکہ لگے بجا, مشرکین مکہ نو اپنا ہم نوا بنا, انہاں نے اپنے نال ملائی ہے. جی ہک لشکر جرار لے کے مدینے دو تے حملہ کری ہے, ہک پاسو داخل ہوئی ہے تے دوے پاسو نکل ونجی ہے. پہنچ گئے مکہ. مکے والے سردار نے آکھیا سن تو ہاڈو تے اعتبار نہیں, جی تسی بھی خدا اور کتاب والے, جی سن اتنا دور کھڑ کے کدے مرو تے نہ ہو. جی اسی تو ہاڈو تے اعتبار نہ کریں دے, جب تک اساڈے بتاں دی پرستش نہ کرو. جی جب تک اساڈے بتاں دی عبادت نہ کرو اس وقت تک اعتبار نہ کریں دے. یہ بتاں دی پرستش بھی کر بیٹھے, حالانکہ یہودی بت پرست نہ ہے. یہودی بت پرست
نہ اپنا مذہب چھوڑ بیٹھے جی بتا دی پرستش کر بیٹھے پھر کعبہ دی دیوار دنال سینے لا کے معاہدہ کہتے ہونے جو جب تک مدینے نو فتح نہ کر لساں اس وقت تک واپس نہ ہو سا. اللہ اکبر. اللهم صل على محمد. ہوں لشکر دی ترتیب شروع ہو گئی. 10,000 دی سپاہ اکٹھی ہو گئی. اس زمانے 10,000 دی تعداد بہت بڑی تعداد آئی. 10,000 دا لشکر مکے دے وچ تیار ہو گیا مدینے دے اتے حملہ کرن واسطے. ذات عادیت نے اپنے حبیب نو خبر دیتی جو ایک لشکر جرار مکے دے وچ چل پیا یا چلن والا انہاں دے دفاع دے انتظامات کر لیو. حضرت نے بلا لیا صحاب و انصار, انہاں دے سامنے اس خبر نو بیان کیتا جو ایک لشکر جرار مکے دے وچ روانہ ہون والا اس نے دفاع دی تہاڈے کول کی صورت ہے. صاحبان ایمان نے عرض کیتا مولا ساڈی جان حاضر ہے. جی تے معاملہ دفاع دا آیا صرف جان حاضر کرن دا تنا. جی اساڈی جان حاضر ہے. جناب سلمان فارسی اٹھے اور عرض کرن لگے مولا جس وقت اساڈے علاقیاں دے وچ کسی خطرناک دشمن دی آمد دا ہویا خطرہ اسی خندقہ کھود کے اپنے شہر نو محفوظ کر لین دے آسے. اگر اس رائے نو پسند فرمایو خندق دا نقشہ میں دینا تا قبائل یثرب نو آکھو جو کھدائی شروع کر دے. جی حضور سرور کائنات نے سلمان دے مشورے نو پسند فرمایا. جناب سلمان نے خندق دا نقشہ دیتا 3 میل لمبی 5 گز ڈوگی 5 گز چوڑی. بڑے ہی کام ہے جی 3 میل لمبی 5 گز ڈوگی 5 گز چوڑی. قبائل یثرب دے درمیان پاک پیغمبر نے اس نو تقسیم کر دیتا اور بنی ہاشم دا حصہ بھی کھدائی واسطے رکھ لیا جس دے وچ خود پاک پیغمبر نے اپنے ہتھاں دے نال کام کیتا. اتھے ہی قبائل یثرب دے درمیان اے نزاع ہویا جو ہر قبیلہ دا جو سلمان ساڈے نال ہوئے سلمان ساڈے نال ہوئے. ہاں اس واسطے جو اس نقشے نو بناون والا اور اے تجویز پیش کرن والا سلمان ہے. پاک پیغمبر نے اپنے اس تاریخی جملے دے نال لوگاں دے جھگڑے نو مکایا اور فرمایا السلمان و منا اہل البیت. سلمان اسا اہل بیت. خندق دی کھدائی شروع ہو گئی اور بڑی تیزی دے نال کام ہو گیا. پاک پیغمبر نے 8 چوکیاں خندق دے کنارے دوتے قائم فرما دیتیاں. 2-2 سپاہی محافظ ہر چوکی دوتے کھڑے کر دیتے جو دشمن اچانک کسی جگہ تو عبور نہ کر سکے. اے بھی بڑی تیزی دے نال روانہ ہوئے. جس وقت خندق دے کنارے تے پہنچے انہاں دی حیرت دی انتہا ہو گئی. کوئی شخص پچھن کوئی شخص آکھن لگا ایک ہی ہے ہاذہ مکیدتن لا یعرف العرب. اے تو او مکر ہویا پیا جس نو عرب جان دی کوئی نہ ہے. ایک ہے کیتا جی کسی نے آکھے جو اے او عجمی جی سلمان فارسی جڑا پیغمبر دنال ہوندا اے اسی دا کام ہے کسی ہور دا کام نہیں. جی ہن نہ اے پار چڑھ سکدے ہیں تے نہ ساڈے پار ویندے ہیں تے نہ پار ونجن دی جرت نے. جی انہاں دی تے اوہی حالت ہے جڑی خداوند عالم نے
ان آیات دنال انادی کیفیت دا نقشہ چھکیا. ہن او پتھر مرین دے اساڈے بھی کوئی وٹا وگا چھڑے دے جی جی او تیر مرین دے تے ادو بھی کوئی تیر رہا ہو ویندا جی کئی دن تک تے اے جھگڑا جاری رہا. مورخین لکھ دین جو وی دہاڑے مشرقین و یہود دا لشکر خندق تو پار بیٹھا رہا. خرچ آیا بہت سارا اس واسطے جو 100 عرب ایک اٹھ کھاندا. 100 عرب دی غذا ایک اٹھ آئی تے نادی تعداد آئی 10,000. وط آپ حساب کریں دے رہو جو روزانہ کتنے اٹھ کھا ویندے آئے. جی گزر گئے 20 دن. ابو سفیان آکھن لگا اے اخراجات تے نبدے نہیں ہن یا تخت یا تختہ. جائز لے او خندق دا جی اگر کوئی جگہ عبور دی ہے تے عبور کرو جی یا مرو تے یا مارو جی دو گلہ جو کوئی ہک ہوئے. 6 بندے بہادر ترین تیار کیتے گئے جو خندق عبور کرو. ارادہ سر کردہ آیا عمر ابن عبد ود خندق دجائزہ لین لگ پہ ایک کوئی یا مل گئی ہونے جتھو گھوڑے نو ایڑ مریوں نے تپار نکل گئے جی پتہ نہیں کوئی پتھر آ گیا آیا تے جگہ تنگ رہ گئی آئی یا کوئی کھٹن والا ہی اتھو دل تنگ آیا کوئی گل تو آئی جی یہ پار نکل آئے جی مقابلے دی جگہ تلاش کرے دے ہویا. عمر ابن عبدود نے سادے جے الفاظ دنال پہلے تے للکاریا حل میں مبارز کیا ہے کوئی میرے مقابلے جاون والا. پاک پیغمبر نے فرمایا من لہذا اس نے مقابلے دے وچ ونجن والا کون ہے. ایک شخص نے تو عمر ابن عبدود دے فضائل پڑھنے شروع کر دے. مولا اسی دے اس جو کہ کچھ نہ اتفارے سے یلیل ہے مقام یلیل دو تا 1,000 غارت گر نے ساڑھو تا حملہ کیتا آیا اے تنہا 1,000 بندے دنال مقابلہ کرے درے آیا ہتھ جو ڈھال ڈھے پہ یوز اٹھ دا بچہ چاک تا ڈھال بڑھا لے یوز اسی دے اس جو کہ آ کچھ نہ. جی حضرت امیر المومنین ایک چوکی دو تے مقرر آئے جی عمر ابن عبدود نو ویکھ کے حضرت امیر چوکی چھڑے دے اے بھی پاک پیغمبر دے خیمے دے وچ پہنچ چکے آئے اے دو فضائل پڑھی رہے آئے او دو حضرت امیر عرض کر رہے ہے آنا لہو یا رسول اللہ مولا میں جو آتا کہیں ہور نو آکھن دی کے لوڑ ہے. دوبارہ آواز اس دی شدت دنال آئی ہے کوئی ہے میرے مقابلے چامن والا جس نو میں جنت بھیج دیں یا میں جہنم بھیج دے. یہ طرز آئی نا جی تسی آدھے ہو جی اسی مری بنیا تو جنت بہن دیا جی دشمن نو مار گتا تو جہنم بہن دا. ہاں کوئی ہے جڑا میں جہنم بھیج دے یا آپ جنت لگا بنیا ہے. جی پھر پاک پیغمبر نے فرمایا من لہذا اس دے مقابلے ونجن والا کون ہے. ہن خاموشی ہے سر جھکے وین اتا چیندے نہیں کان نالا حرو سے ہمو تیر انہیں پتہ لگ دا جو سرت بیٹھے نے پرندے ذرا سر ہلیو نے تو اڑ ویسن. پھر حضرت امیر عرض کریں دے انا لہو یا رسول اللہ مولا میں جو آ. جی پاک پیغمبر فرمائیں دے نہیں علی بہرہو حضرت امیر بہرین. پھر اس نے اپنا نیزہ پاک پیغمبر دے خیمے دی کنات جا کے ماریا اور مبارزہ طلبی کیتی ہے. اتھے پیغمبر نے غضبناک ہو کے فرمایا من لہذا للقلب اس کتے دے مقابلے ونجن والا کون. حضرت امیر المومنین عرض کریں دین آنا لہو یا رسول اللہ مولا میں آ. پاک پیغمبر فرمائے دین علی
جس دے مقابلے ونجن واسطے تو سینہ پہ ٹھپینا او نکا جا جانا نہیں. انہو عمر ابن عبد ود, او عمر ابن عبد ود ہے. حضرت امیر عرض کرے دین یا رسول اللہ اگر او عمر ہے, انا علی ابن ابی طالب, میں بھی تو علی ابن اشعار رجزیہ پڑھ رہا ہے. اے عرب دی دستور آئی جو جیڑا بہادر میدان جنگ رجزیہ شیر پڑھ کے واپس ہو ونجے آ اس دی فتح شمار ہوندی آئی. جی وہ شیر پڑھ رہا ہے, بندہ بڑا فصیح آیا, بڑا بلیغ آیا. ولقد بہات من النداء بجمعکم حل میں مبارز, حل میں مبارز آدھے آدھے میری آواز بہ گئی ہے. انی کذالک لما زال متسرعا راول حزائز, میں اگے بھی مصیبتاں تے جنگاں دی طرف بھج بھج کے ایویں آنا جے میں اج آیا کھڑا. ان شجاعت للفضا والجود من خیر الغرائز, او جوان دے پلے سخاوت تے بہادری تو وکھرا ہور ہوندا کی ہے. فہر ول علی حضرت امیر المومنین خیمے دے وچوں بھج کے دیکھ دین, حضرت بھج دے بھی ویندے بجدے بھی ویندین اور اس نے اشعار رجزیہ دا جواب بھی دیندے ویندین. فرمیندے لا تعجلن فلقد اتاک مجیب و صوتک غیر و عاجز, ہاں اوہ وزن ہے, اوہ ردیف ہے, اوہ کافیہ. فرمیندے لا تعجلن فلقد اتاک مجیب و صوتک غیر و عاجز, او جلد بازیہ نہ کر, تیری آواز تا لبیک آکھن والا مرد قوی تیرے مقابلے پہنچ جو گیا تو ہون بھوکڑ دی کیڑی لوڑ. ذو نیت و بصیرت یرجو بذاک رجا تفائض, آخری مصر حضرت نے فصاحت و بلاغت نو سوریہ نال ٹنگ دیتا. فرمایا دین انی لامل ان اقیم علیک نائحت الجنائز, میں یقین ہے جو مردے تے وین کرن والیاں میں تیرے تے کھڑیاں کرے سا. جی مردے تے وین کرن والیاں میں تیرے سر دوتے کھڑیاں کرے سا. گھبرا گیا عمر ابن عبد ود, گھبرا گیا. حضرت امیر دے ہاتھ بدر دے وچ ڈٹھے وے. اس بندہ بڑا بہادر آیا, بڑا تجربہ کار آیا. جی بات بہادر جان دے ہیں جو جڑے میرے مقابلے دے وچ آ رہا اس دی کیفیت کے ہے. گھبرا گیا, جو بچنا تھا آج مشکل ہے. جی گلہ دو ہی ہیں, جی عزت بچ بن جائے تو جان بھی بچ بن جائے, چنگی گل. تو جی انج نہیں ہوندا تو جان ویندی ہے تو لگی بن جائے, عزت تے بچا سا. جی بندہ بہادر ہے, عزت تے بچا سا. اس واسطے حضرت امیر المومنین دے کولو پوچھا, آسمان آنتا تو ہے کون, حالانکہ جاندا سمجھا رہی ہے. حضرت امیر کوئی مکے دے کسی عام گھر دے تو آئے نہیں جو جاندا کوئی نہ ہو گیا. جی ہاں پوچھن لگا, من آنتا تو کون ہے؟ مولا فرمائے دین علی ابن ابی طالب. آکھن لگا او ہو, اے تے چنگا نہیں ہویا, جناب ابو طالب دے نال میرے قبل از اسلام دے مراسم, میں تے نہ چاہندا جو ابو طالب دا پتر میرے ہتھا جو مارے ونجے. مولا فرمائے دین تو نہ چاہندا ہو سی, جی اگر تو اسلام قبول نہ کریں تے میں چاہنا جو تو میرے ہتھاں دے وچوں مارے ون. ایڈی گل ہے جی, ایڈی گل ہے جو تو پیا دا, جو میں چاہنا جو اسلام قبول نہ کرے تے تو میرے ہتھاں جو مارے ون. بھرا نو پتہ کوئی نہ آیا کہہ دے مقابلے دے وچ بھیجیندا پیا, میں تے نیزے دی نوک تے چا لئی تے نہ زمین تو ہوں نہ آسمان تو ہوں. مولا فرمائے دین بھرا جاندا آیا,
جی اگر مارا گیا تو شہید ہو سی جی مارا آیا تو غازی ہو سی تری ہور گلتا ہے کوئی نہ تو لمیاں گلن نو چھوڑنا جی میں سنیا جو تو مد مقابل دیا تری شرطان دے وچو کسی ہک شرط نو ضرور قبول کرے نا میری شرطان بھی سن لے اگر کوئی قبول ہے یا تو کر لے آکھن لگا ہاتھ تے دس مولا فرمائے پہلی شرط تے اسلام ہے آکھن لگا دا ہو چھوڑ اس گل نو کوئی ہور کر مولا فرمائے وا تو میدان جنگ چھوڑ وانجنا جی تو اسی جنا تے اے باقی مشرکین نے مکہ جانن آکھن لگا اے بھی نہیں ہو سکدا جی اپنی شجاعت زندگی بھر دی شجاعت دی شہرت دو تے ہاتھ پھیرن واسطے تیار نہ اے بھی نہیں ہو سکدا مولا فرمائے تے بعد پیچھے رہ کے گیا میں پیدل آ تے تو سوار ہے جی پیدل تے سوار دا مقابلہ ڈھکدا نہیں جنا تے لیا جی لتھا اچھل کے لتھا تلوار نو فضا دے وچ لہرایا گھوڑے دیاں لتاں دے اُتے ضرب ماری ہے لتاں اس دیاں کٹ دتیاں تاکہ مد مقابل نو یقین ہو وجہ جو میدان جنگ چھوڑ کے نسنا نیس جی اگر میدان جنگ چھوڑنا ہو سا ہاں تا اپنے گھوڑے دیاں لتاں نہ آیا کٹیندا تو دوسرا اے مطلب ہوندا آیا جو پتہ لگے مد مقابل نو جو اے شمشیر زنی جو اتنا ماہر ہے جو ہک ضرب دنال کبھی ہیکل گھوڑے دیاں چارے لتا کٹ چھوڑیاں حضرت امیر تے کی اثر ہونا آیا سمجھا رہی ہے لیکن ہک بزدلی بات کر رہی گیا بڑی تیزی دنال بغیر للکارند ہے حضرت امیر المومنین دے سارے اقدس دے بے ضرب ماریس تھوڑی جی دھار تروار دی حضرت امیر دے سر دے بے لگی تا اے پھر حضرت امیر المومنین نے اپنی کارروائی شروع کی تھی دیر تک ڈالان دو تا تلواراں دے لگن دی آواز آن دی رہی ہے جی بندہ او بھی آمنا جی عرب دا مشہور ترین بہادر آیا ڈھالاں دو تے تلواراں دے لگن دی آواز آن دی رہی ہے دھوڑ اٹھ دی رہی ہے دوئے پاسے پریشان ہون دے رہن ساڑے پریشانن جی پار آنے بھی پریشانن جو ساڑا بہادر کدا ہی مارے نہ بنجے سمجھا رہی ہے گال دی ساڑا بہادر مارے نہ بنجے دھوڑ اٹھ رہی ہے پہلو بدل رہن کدی سجے کدی کھبے جی تلواراں جڑیاں او ڈھالاں دے نال ٹکرا رہیاں آخر حضرت امیر المومنین نے عمر ابن عبدود نو ہتھ پایا ہاں نعرہ تکبیر بلند ہویا چا ماریا تے سینے تے بہر بہ گئے سینے دوتے ساڈیاں دا کچھ حوصلہ ہویا جو نعرہ تکبیر بلند ہویا جو کچھ ہویا چنگے ہی ہویا پر ہن اکھی دے نال نہ ویکھن تے تسلی ہوندی نہیں ایک بندہ بھج کے اگیرا ہویا تھوڑا جا غبار بھی ہٹ گیا آیا ڈٹھا تے حضرت امیر عمر دے سینے تے بہ کے تے گلاں پہ کرے دے جی بات واپس بھج کے آیا تے پاک پیغمبر دی خدمت دے عرض کیتی ہے یا رسول اللہ علی نو آکھو نا جو عمر دا سر کٹ لین مولا فرمائے نے اس ڈا لیا او نہیں چھوڑیندا تھوڑی دیر تو بعد حضرت امیر عمر دا سر لے کے تے نکلے بھجدے آیا ہے بڑے خاندانانا انداز دنال واپس پہ ہوندے نہ دشمن دا سامان جنگ اتاریا نہ اس دی قیمتی زرہ لائی ہے نہ اس دی تلوار یا خود نوچایا ایک ہاتھ ہے جو عمر دا سر ہے دوسرے ہاتھ دے وچ خون آلود اپنی تلوار ہے بھج دے آیا ہے ہولے ہولے ٹر دے رہ دے کئی دی نظر جو پئی ہے خدمت پیغمبر اچ عرض کرندا یا رسول اللہ ویکھو نا اج تے علی دی ٹور ہی بدلی ہوئی ہے
جی پاک پیغمبر فرمائے تین کے پتا جی علی اج او ٹور ٹور رہا جڑی خدا بند عالم نو میدان جنگ چ پسند ہے جی تو جی اج بھی علی دی رفتار نہ بدل دی تو کدن بدل دی پاک پیغمبر نے اپنے پھران نو جس وقت روانہ کیتا اجازت دیتی ہے اس وقت فرمایا برز الایمان کلہو الی الکفر کلنے سارے دا سارا ایمان سارے دے سارے کفر دے مقابلے ضربت علی یوم الخندق افضل من عبادت سقلین علی دی ضرب خندق دے دن دی عبادت سقلین یعنی جن و انس دی عبادت تو بہتر علی ابن ابی طالب بعد از نبی صفات حمیدہ دے وچ جس دا کوئی مد مقابل نہیں نہ شجاعت وچ نہ علم وچ نہ زہد وچ نہ عبادت وچ نہ قناعت وچ جی کوئی مد مقابل نہیں ایسا سردار ایک کمینے جے شخص دے ہتھوں ضرب جھال کے تے دنیا دو تو ٹر گیا ضرب جھال کے تے دنیا دو تو رخصت ہو گیا ایک کمینے جے شخص دا ہتھو عرباں دے وچ اے دستور آیا جو اگر کوئی شخص کسی بڑے شخص دا ہتھو قتل ہو ونجا اس دو تے زیادہ دکھ اور غم دا اظہار نہ کیتا ویندا جویں عمر ابن عبدود دی بہن جس وقت روندی بھرا دی لاش تا آئی ہے اور کسی نے دسیا جو قاتل علی ہے روندی روندی چپ کر گئی آئی آکھن لگی تیرا قاتل بڑا خاندان تیرا قاتل بڑا خاندان ہے اگر علی تو علاوہ تیرا کوئی اور قاتل ہوندا تو میں تا ابد تیرو تروندی رویاں تیرا قاتل بڑا خاندان حضرت امیر ایک کمینے جے شخص دے ہاتھ دے وچو ضرب جھال کے تے اس دنیا دو تو رخصت ہو گئے ٹرین گھرو انیسویں دی صبح صادق دے قریب انیسویں دی صبح صادق انیسویں ماہ رمضان دی صبح صادق دے قریب گھرو ٹرین دیاں تے پتراں ہر پاسے گھیر لیا وصیت فرمائے دے رہن حضرت حسن مجتبی نے نال آون دی کوشش کیتی ہے پتر نو بھی منع کر دیتا نے جی گھر دے وچ پلے ہوئے پرندے نے گھیر لیا وہ اپنی چونچا اور منکاراں دے نال حضرت دے دامن دے وچوں پکڑیندے ہیں منع کریندے ہیں مار نہ ونجا ہے دروازے دے وچوں نکلن لگے ہیں حضرت دا کمر بند میخ دے نال اٹک گیا کھل گیا جی گویا کہ اے میخ بھی روک رہی آئی مار نہ ونجا ہے کمر بند اٹھایا پھر اپنی کمر نو بدھا فرمائے دین اشدد حیا عظیمہ کل الموت علی موت دا واسطہ کمرہ بن لے فَإِنَّ الْمَوْتَ لَعْقِيقَ موت یقین یقیناً تیرے کول آون والی ہے وَلَا تَجْزَا مِنَ الْفَوْتِ اِذَا حَلَّا بِنَادِيكَ موت جس وقت تیری مجلس جو وارد ہو بن جائے تو پھر گھبراون دی ضرورت نہیں اللہ دی قضاء و قدر نو تسلیم کرنے ہویا مولا تنہا اور ہکلے وارد مسجد ہوئے گلدست آزان دو تے تشریف لے گئے آزان آکھی ہے جڑی ہر شخص نے سنی ہے پھر مسلح عبادت دو تے تشریف لے گئے لوگاں نماز دا واسطہ اٹھاون تو بعد یا ابن ملجم حضرت دے سر دو تے پہنچا زار آلودہ تلوار دی ضرب ماری ہے جڑی اصل راس تک گزر گئی ہے
حضرت امیر المومنین دے منہ دے وچو بے ساختہ اے جملے لکھ دین، بسم اللہ و باللہ و علی ملت رسول اللہ خود دم رب الکعبہ، رب کعبہ دی قسم علی کامیاب ہو گیا، مسجد دے دروازے با ہم ٹکرائیں، جبرائیل نے زمین و آسمان دے درمیان پرواز کیتی ہے، حضرت امیر المومنین دی شہادت دی خبر دیتی ہے، لوگ بھاج بھاج کے تے مسجد دے وچ آنے شروع ہوئے، حسنین بھی بابے دے سر دے تے پہنچے، اڈٹھا حضرت امیر مصلی عبادت دے تے رنگین مصلی دے تے بیٹھے، ریش اقدس دے وچ خون دے قطرات ٹپک رہے ہیں، کئی ویلے سجے جھک ویندے ہیں، کئی ویلے کھبے جھک ویندے ہیں، اور خاک اٹھا اٹھا کے سارے پہ دین اور اس آیت دی تلاوت کرے دین، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرا، حضرت حسن مجتبی پوچھ دین بابا یہ ظلم کی کیتا، بابی کندہ دی طرف اشارہ کیتا نے، جو ابن ملجم ہونے گرفتار کر کے اسنو لے آن دین، ابن ملجم گرفتار ہو کے آیا پریشان ہے، مولا فرمائے دین ابن ملجم میں تیرا چنگا امام نہ ہوں، کیا میرے احسانات بھلا دین دے آئے، ابن ملجم مقابلے جاکھن لگا افا انت تنقذ من فی النار، کسی جہنمی نو جہنم تو تسی بچا سکتے ہو، حسنین نے اٹھایا اپنے بابے نو لے ٹرے ان گھر دی طرف، مجمع پچھے پچھے روا دواں ہیں، گویا کہ ایک ماتمی قافلہ وج رہا، آہین سسکیان ڈائین، حضرت نو اندر داخل کیتا نے، دروازہ بند ہویا، لوگاں دا دروازے دو تا ہجوم ہے، بناتے پیغمبر دے رون دیا آوازاں بلند ہویاں، ہاں کھڑا ہویا مجمع بے وس ہو کے ترنا، حضرت حسن مجتبی بارائن ہاں فرمائن دیں دور ہو ونجو ہٹ ونجو گھر لگ ونجو، ہاں کس واسطے یقیناً اس واسطے جو برداشت رائے کر سکتے بناتے پیغمبر دے رون دیا آوازا غیر مارمد کرنا دو تونجن، ہاں میرے آقا کیوں ہویا یاروی دی رات، ہاں جس وقت دیا زہرہ دیا ننگے سار سار آئے کر بلا دے وش یہ ویر کر رہی ہیں یا وا محمد آ وا علی آ وا حسین آ، پوچھ دیئے میری آقا زادی اپنی بہن ام کلثوم دیکھو رو امہ دی جائی بھرا دی وڈی نشانی فاطمہ کبرا کتھے کئی خیمے دے بچے جل کے مر گئی ہے یا ساران دی طرف سفر کر گئی ہے یا گھوڑے دی اٹاپا نال پامال ہو گئی ہے جلے ہوئے خیمے دیا کناتا وے دیان دیان نٹھا ایک جا دو طبیبی بوند بھار بے ہوش پہی ہے جی اپنی دکھا دی ماری بدری دے سار نوچایا جھولی دے وچ پایا چہرے تو خاک نو صاف کیتا فرمے دین میری بچڑی جلدی اٹھیا میں تیرے بیمار بیرانو ہی کل چھوڑا یا عرض کرے دیئے پپی اممہ میں زبل میں عام دے وچکے میں اٹھا میرے سار تے چادر جو نہیں رہی فرمے دیئے میری بچڑی در پپی اممہ سار بھی ویک لے اممہ تو کے مثلوں کے اگر تیری چادر نہیں رہی تے پپی اممہ لٹیے گئے یا دی ارا لعنت اللہ علی القوم الظالمین وسیعدم الذین ظلم وی من خلم ینخربون ربنا تقبل منا انت السمیع العلیم۔